السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ کرنے آں شروع۔ تے صبح صبح the time ہے تے دو ترے دیہاڑے ہو گئے نیں، پٹھے وی نہیں لین گئے۔ تے آپاں ایہدی وی صورتحال ہوئی ہے چینج، پہلاں سی اونج دی اونج ہی، اوہ ڈیرے والے وی آ رہے نیں۔ مساں جیہڑا نا اونج لنگھن ہوندا، پٹھیاں دا ریڑھا لے کے بندہ کنج لنگھے۔ تے ہن مجھاں نوں تہانوں پتہ ہے بھوئی پا رہے آں۔ تے جیہڑا نا احمد صاحب پانی ڈاہ رہے نیں مجھاں نوں، اساں جاواں ڈاہ رہے آں۔ ہن گوہے دی سٹنے دی تیاری کرنے آں۔ احمد، سٹیے؟ چلو آؤ نا۔ گوہا سٹنا شروع کر رہیا تے پانی ایہہ کونی گھٹیا، دیکھو۔ ایہہ پانی اگاں جاندا پیا۔ کیوں جی احمد؟ اج فیر بدل بدل نہیں آ گیا؟ اج وسدا نہیں۔ جھڑ جھڑ ہی ہو گیا۔ فٹافٹ گوہا سٹیے، ویہلے ہوئیے۔ ہن اصل ساڈا کم گھٹ گیا نا، پٹھے نہیں دیندے، نہیں تے ہن پٹھیاں چ ہونا سی۔ ایتھے سوچیا سی گھوڑے دا کمرہ ہے۔ تے ایہہ اٹاں سٹاں پٹ کے رکھیاں ہن، اگوں بدل آ گئے نیں۔ پہلاں سیک بڑا سی، ہن بدل آ گئے نیں۔ ہن منجیاں وڈھی جانیاں نا۔ تے فیر ہی بننا۔ مجھاں نوں ہن گرمی وی لگ گئی، پہلاں سردی سی۔ تے ویکھو، روڑی وی اپنی فل بھرچی اے گوہے پانی نال، تے ہن ایتھے سٹنے آ پئے۔ میریاں اساں آکھیا ٹر رڑ جے دا پرن ٹر جے دا۔ اترا ہری وی ہے، مجھ پانی پہ ڈاندے نیں۔ ہاں۔ ایہہ گھوڑی وی کھلوتی اے، اوہدی وی لد صاف کرنے آں۔ پٹھے اساں ایتھے کوئی بیجے ہن، آپ ہی اگ گئے نیں، کیسی اللہ دی قدرت۔ ایہہ بدلیاں ویکھو فیر آ گئیاں نیں۔ فٹافٹ جیہڑا گوہا شوہا سٹ لئیے، کم شم مکائیے، کتے بدل ہی نہ آ جے، اللہ نہ کرے تے۔ تے اوہ نہ آوے تہاڈے ول، ہیں؟ اوہ دودھ پین آیا۔ تے بھو وی مک چلا، نیڑے ہی لگ گئے آ۔ تے لیاواں دے کتھوں دی؟ لے آواں دے کٹھا فیر۔ کنے کو دی ہونی اے اک؟ ہاں؟ کنے دی ہونی اے اک گٹھ؟ گٹھ ہونی اے کوئی 500-600 دی تے دیں۔ اک۔ ہن سو مہنگی کر چھڑی اے بھاویں نا۔ چلو جی، فیر ماڑے جیہڑے پھسے نیں، اوہناں دا کجھ کرنا ہی۔ اوہ ڈیلر جیہڑے نیں، جیویں ساڈا چودھری اک ڈیلر۔ ہاں۔ اوہناں فائدہ لینا۔ ویکھاں لاڈیاں پیاں ہوندیاں ہے۔ ہوندا پیار کتیاں نال تے کتیاں نال ساڈا۔ ہاں، ویکھاں کیمرہ پھڑن لگی اے گھوڑی وی۔ آہندی، "ایہہ تیرے کول نہیں بندا، مینوں دے۔" فیر ہور کی کرن، اوہناں نوں وی سمجھ آ گئی، ایہہ نہیں آوانی۔ اوہ لے۔ لیاندا ہی نال۔ تے اوہ وچ پھس گئے۔ چل اندر۔ آہندا پیار کرو۔ پیار تے کرنے آں، توں نہیں کردا نال ساڈے۔ نہیں، نہیں، پھرنے والا ہے۔ اینا کو تجربہ ہو گیا۔ ہاں۔ پھرنا اینا کس ٹائم۔ اوہ گھاہ ایمن پھڑا نا، ایہناں نوں نالے لا۔ باہروں گوہا سٹ لیا تے ہن ویہلی پئے کرنے آں۔ ویکھاں ہن گھوڑی کڈی سدھی ویندی آ پئی۔ لو ہاں، ہن ویکھیو اوہنے اپنی تھاں تے جا کے کھانا۔ آہا۔ ویکھو مجھاں نے بھو وی کنج کھادا سی۔ وی پراں وی ہو گئے۔ اوہنے آکھیا روٹی کھاندے بندے نوں نہیں چھیڑی دا۔ ہاں، گل ٹھیک ہے۔ پر اسی اوہناں دے کھادا کر رہے ہاں۔ راتی سوکھی لگی۔ اکو ہی ڈیڑھی بنا کے دو پھیرے ہو جانے نیں۔ مسئلہ شاہ صاحب چھٹی تے ہو گئے نیں نا۔ کوئی گل نہیں۔ ایہہ وی تے نہیں چوندا۔ ایہدی بچت ہی۔ جیک ایتھے ہی لینا ریڑھی دا کہ اوتر اگاں کھڑ؟ مجھاں اندر بنھنیاں نیں کہ نہیں؟ مجھاں؟ ایہہ دھپ چھاں ہی رہنی نا، سارے دن دھپ تے نہ پتہ۔ ایہہ دوویں کم ہوندے رہنے نیں۔ تے فیر؟ مطلب ایہہ اندر۔ ہن سٹیاں فٹافٹ، فٹافٹ۔ لو بھائی، جیہڑا نا بس سٹ رہیا تے ہن میں مجھاں اندر بنھنے آں، کیونکہ دھپ شپ نکل رہی ہے۔ فٹافٹ مجھاں شجھاں بنھ لئیاں۔ آ جا، آ جا۔ لڑن چلیے۔ فیر پینی۔ چل آ جا، پی لے۔ چھ، چھ۔ چھ، چھ۔ ڈاڈھی ہے نا۔ گرمی ہو گئی، سیک لگ گیا۔ ایہہ پانی کھلوتے آ جی۔ پی لا، پی لا، چھیتی کر، سیک بڑے ای۔ چھ، چھ، چھ۔ لو بھئی، جیہڑا نا مجھاں اس ٹائم بنھ گئے ہاں تے فیر ڈیرے آ گئے ہاں تے ہن مجھاں سوڑیاں پئیاں نیں، ایہناں نوں باہر کڈھنے آں۔ تے کیمرہ ذرا دھندلا ہے تے ابو فون نال لے کے کتے شہر ول ٹر گئے نیں۔ تے سانوں اج ایہہ بھیڑا جیہا کیمرہ لبھا، دھندلا جیہا۔ کیوں جی احمد؟ ایہہ تے کم خراب ہو گیا نا، کیمرہ دھندلا لبھا۔ مجنوں کی ویہنا؟ سدھا ہی آ کم، ویکھ۔ نہیں، نہیں۔ او نہیں، نہیں۔ بنھ لئیے مجھاں فٹافٹ، دھپ تے ہی بڑی اونج۔ ویو چیک کرو۔ توں کھول بیٹھے ہیں، ویکھ۔ ہو۔ کیوں لڑ پیندیاں نیں؟ ہاں۔ چابی بھلا دے دے، چابی دا میں کی کرنا؟ چابی وی نال لے آئے نیں۔ چنگا، ہن کم شروع ہویا۔ کھول لیا میں ہن کپڑا ہو کے۔ فٹافٹ کھول لئیے۔ آ جا، آ جا، ویکھاں کھڑک وی کردی۔ اجا، اجا۔ اگاں پکھا لگیا، پکھے ہیٹھ جاندی آ۔ اجا۔ آ پانی نال جاندی آ۔ ماڑا ہی اے، تھوڑا ہی اے۔ پی لے تسی۔ سورج چیک کرو نکلیا۔ آ دو ترے دیہاڑے ہوئے نیں نظر پیا آؤندا، نہیں تے پہلاں غائب ہی ہو گیا سی۔ پتہ نہیں کتھے پھرن ٹرن ٹر گیا سی اوہ وی۔ کیوں جی سعد؟ اوہ فیر اوہنے وی دوجیاں ملکاں دی سیر کرنی ہوندی اے۔ ہاں۔ اوہ نہیں آؤندی۔ اوہ آہندی اے توں بنھنا ہی آپوں چھاویں، فیر وڑنا پھرنا تے۔ شہاب صاحب جڑ گئے نیں گوہے نوں۔ ہیں شہاب؟ جتی بھل گیا اے، جتی دی اودوں گل ہو رہی سی جیہڑی شہاب صاحب پاندے نیں۔ آہ ویکھ لو جی، ایڈی سوہنی جتی اے، گھر رکھی اے منڈے نے، میں ڈیرے نہیں لیاؤنی۔ ہن کیوں ڈیرے لیاندی اے؟ اوہ تے ذہن چوں نکل گیا وچارے دے۔ ہیں؟ اگے وی اک دن آندی۔ اوہو، بڑا افسوس ہویا اونج۔ ہیں شاہ، بڑا افسوس ہویا ایس تیری گل تے نا۔ ہور آ جے سی، کیہڑا وی کوئی ایہدے چ۔ تے پہلاں نہیں سی آ تیرے ذہن چ آئی گل؟ ہیں؟ پہلاں نہیں سی تیرے ذہن چ آئی ایہہ گل؟ ایہہ وی جتی پہلاں ہی لے جایا کراں، ایہہ تے تیرے کول ہن بھل کے آئی اے نا۔ چلو۔ گرمی کو نہیں نا ہے؟ گرمی کو نہیں ہے؟ کدے تینوں ٹھنڈ لگ جاندی اے، کدے تینوں گرمی لگ جاندی اے۔ دھپ چڑھے فیر تے صحیح ہی اے نا، پانی نہیں ٹھنڈ ہوئی۔ دو دن چڑھی تے فیر اوہی آ گیا۔ چلو۔ لیاواں بھو؟ بھو۔ ایہہ باڑے آلیاں اگے سٹنے آں نا فٹافٹ جیہڑا۔ کہ نہیں؟ کپڑے میں ایہہ پانے نیں۔ پا لا نا۔ 15-16 منٹ لگ جانے نیں۔ پا لا۔ لیاواں فیر۔ احمد، آ جا کے۔ بردر، سائیڈ پہ ہو۔ او نیڑے لگ گیا، ویکھ لو، ہن کئی کندھ دے کولے آ گئے آں۔ ساتھ آ پھڑو ہاں چادر، تسی ویہلے پھردے او پئے۔ ویہلیاں کی پھرنا، کی کم میں کو نہیں۔ کم ہوندا وے، کرو تے۔ پھڑو نا ایہہ کیمرہ۔ لو بھائی، بردر مچھر چلا ساڈا۔ چھڈ، آپ اگاں ہو کے پا، حساب دا پانا، مکانا تھوڑی اے۔ ادھر سائیڈ ہو جا، تیرے والا کم ہو گیا۔ آ ویکھیں جی سچی۔ اتھے کدی اپنے اُتے آ پوے نا تیرے۔ ایہہ نہیں آؤندا، میرے یار اے۔ کیوں جی، میں تینوں دس۔ چل، چل، پا، اگلی مگلی گلے والے پاسے پانی۔ نہیں، نہیں، نہیں کرنی۔ او اتوں نہ نا سٹ۔ اینا تے ہے نہیں، تھلے تھلے والا ہوں جی۔ مڑاندا چکاں۔ ایہہ تے چکانے والی شے ہی نہیں۔ نہیں، نہیں، باکسنگ نہیں کرنی۔ میں پہلاں دوں، چلو ادھر۔ اوئے پہلے نے کہ اگاں ٹر جانا۔ حساب نال ادھی ادھا ادھا دواں چ۔ جھاڑو نہ لایا دوجا۔ چوکھا ہتھ لدا اے نا۔ تے صحیح کر دینے آں۔ ٹک ٹک کرو۔ چل۔ ہن اتھے برابر کر۔ بس بردر، اینا جیہا کم اے۔ بڑیاں صحیح پتلے ہو گئے نیں۔ ایہہ نہیں مکدی ایہدی کوئی۔ نہیں مکدی۔ ایدھروں پا۔ ایہہ ہفتے چ نہ مکی تے گل کریں۔ چل ایتھوں پا۔ ہور ہفتہ، اگلے اتوار تک نہ مکدی۔ ہفتہ نہ تاں مک ای جانی۔ ہن تہانوں نا حویلی آلیاں نوں پا کے تے فیر ملنے آں۔ لو بھائی، جیہڑا نا پا کھڑے نیں واڑے آلیاں نوں، تے ہن جے پانے آں مجھاں نوں۔ کیوں جی احمد صاحب؟ میں پاواں کہ پا لو دے؟ میں پا کے دینا، اگے سٹی آ۔ اوکے، اوکے۔ بندے یار ویکھنا ای چھڈ چلے نیں۔ چنگی گل نہیں۔ چنگی کیہڑی اے بھائی، سانوں ویکھدے ای نہیں۔ ہن جنہاں لا لیا، اوہ وچارے تے پئے ویہندے نیں، جنہاں نہیں لایا، اوہ ویہندے نہیں۔ اوہناں نوں کنج آکھیے بھئی لاؤ ولاگ۔ ہیں؟ چل چک تے۔ بس۔ کلی اگے۔ اوکے، اوکے، چلو۔ ہیلو۔ ذرا سائیڈ تے پائیں، باہر نہ۔ اوکے۔ واہ جی واہ، شہاب صاحب تے صفائی کر وی ہڑن لگے نیں۔ ایہنوں سٹو ہاں اک واری تھلے۔ اوئے یار، اگوں تے ویکھ لے۔ بچنا کی یار، سر چ مارن لگا۔ اتے مارن لگا سی سر تے بمبو، وڈا سیانا۔ چل اوئے۔ کی بن کیمرہ مین؟ نہیں۔ میں کہیا ہن پچھوں ای لنگھاں، کتے مڑا فیر نہ مار کڈھے۔ اک نوں تے پا کھڑے نیں میں۔ دوجیاں نوں وی پائیے، ولاگ بابا لما ہو جانا یار، صحیح ساڑا بنا۔ اک ہور ٹوٹا بنانے آں پانی دا، فیر پا کے تہانوں ملنے آں۔ اوکے۔ لو بھائی، ایہہ پورا پان لگیا بھو تے، کیونکہ بھو صحیح اوس تے پٹھیاں آڑیا، پٹھیاں نال تے نہیں نا بھو رلدا، بورا پانا پیندا۔ اونج کھاندیاں نہیں۔ منجے اتوں دی ٹپ کے آئی۔ مڑا ہے ای شیر، ہے پوچھ لو بغیر۔ بڑا ہی سواد۔ بڑا ہی۔ پانی اگے پانا کہ نہیں؟ آ جاؤ جی۔ لیڑا ایہہ بڑے نوں اگے پانا۔ جواں گویاں چ پورا کرنا ای۔ احمد، چوتھا تے نہیں پا دیا؟ ایہہ لاتر دینا پے گیا۔ بھجو۔ اور واپس آ بال۔ او بردر نے ماجے دی چوائی کرا رہے ہن۔ چواں گویاں چ پا۔ ماڑا ماڑا نا۔ آ گیا وا، آ گیا وا، چلو ادھر۔ ماڑا ماڑا تاں دھو ساڑے، جیہڑا بچ گیا لے۔ اوہ تے دھوڑ نہیں آ بس۔ اوہ کی کیتا جے؟ اوئے بورا پا رہیا، ہن رج کے کھا لین توں۔ ہاں۔ احمد، مجھاں نوں تے نہیں پانا؟ انجے کھا لین۔ اینوں۔ اچھا، اوہنوں۔ آ بھجدی بڑا ای۔ نہیں بھجدی۔ اوتھوں تے بڑی سپیڈ چ بھجدی آئی۔ اوتھوں اوہنے ونڈا نہیں کھانا۔ پانی آ گئی تے پر جانی، جے گئی تے پرلے پاسے پا دوں گا، پا کے چلا لیا۔ کھلے ہون لگے۔ بدل چیک کر توں۔ چیک کراؤ نا بدل وی۔ ایتھوں اگے سورج ہے، ایہناں کیمرے چ تھوڑا نا نظر آؤندا۔ اور لے۔ مجھ کنے بنھی ہے؟ آپوں بنھی۔ اوہ لڑدیاں نیں۔ 100 روپے دی جتوں نا۔ اوہ لڑدیاں نیں جتھے بنھ گئیاں۔ چھ، چھ، چھ۔ اوہ جیہدا پین پانی پی لگا۔ مجھ نوں نہ پیاواں؟ مجھ نوں پیا لینی۔ چل جا۔ لو بھئی، مجھ جیہڑا نا اوتھے اوہ پئے چوندے ہن تے اوہ جیہڑی ہے نا اوہنوں ستا کردی سی، اوہناں اوراں بنھی سی تے ایہہ لڑن لگ گئی اوہدے نال۔ تد واسطے ایہنوں ادھر بنھیا تے شہاب صاحب جیہڑے نیں لگ گئے نیں گوہے نوں حویلی دے۔ صبح صبح تہانوں پتہ ہے کونی کھانا اے۔ ہیں؟ ہن چس آ رہی ہے؟ صبح صبح آئے ہوندے نا، تے ہن جیہڑا نا، ہن اس ٹائم ساریاں رل کے کرا ہڑدی۔ ہن تیرا توں کیہڑا بزنس کھولیا؟ بزنس میں کھولیا نہیں، اے مجھ نہیں بنھی۔ ہن اوہ دودھی اوتھے کھلوتے آ۔ دودھی اوتھے بہہ رہیا ہیگا، پانی اے کھا۔ او دودھی نوں آ ادھر، اوئے ادھر آ۔ اوہ کتھے بیٹھے آ دودھی؟ اوہناں نوں آ۔ کس ٹائم دا میں ویکھے نہیں، آ کے بیٹھے آ دودھی۔ دودھی ویکھو۔ اوہ کتھے؟ اوہ ڈیرے دے پچھے بیٹھے آ دودھی۔ تے ہن مجھ نوں بنھ کے فٹافٹ احمد صاحب بھو پا ہڑیا۔ تے فیر پانی شانی ڈانے آں۔ آ گئے او؟ تے کجھ وی نہیں جے لیاندا۔ آندا، بوتل آندی سو، دودھی پیا رہی۔ یار، ایہہ تے کوئی نہیں گل، دودھی نوں دے آئے او۔ اوہ دودھی اوتھے بیٹھے آ تے اوہ راہ چوں نہیں دے آئے نیں۔ انٹرویو چیک کرو تسی بس، وی چیک کرو، سبسکرائب نہ کرو، چیک کرو ہے کہ نہیں فیر ماحول۔ ادھر تھلے پانی دا وی ماحول چیک کرو نا۔ تے ہن جیہڑا پانی وی ڈانے آں مجھاں نوں، دودھی صاحب اوتھے ہی کھلو رہے نیں۔ اوہ کھلو کے ویکھ رہے نیں، آکھیا اگاں جو اگاں نہیں ہوندے۔ ویو مینوں بڑا ویکھ کے سوہنا پیا لگدا، تے تہانوں سوہنا پیا لگدا ہے کہ نہیں، کمنٹس کر کے ضرور دسو۔ ہن اتھوں دسو میں کنج لواں اٹاں توں۔ ایہہ جھٹ کو بیٹھا ہاں، پر بھو پا کے شہاب صاحب نوں اتھے نال کوئی سٹا رہے ہاں، کوئی گپ شپ مار رہے ہاں۔ میں لواں کنج؟ لواں کنج؟ کدھر بنٹی؟ تہانوں فون وکھانے آں کتے تے اسی ولاگ بنانے آں تے ایہہ ہن کی یار، میں لواں کنج، ایہہ دسو مینوں۔ لے آیا، ہن پانی ڈانے آں فٹافٹ۔ اے چھے، چھے۔ ہن چیک کرو، سورج بدلاں توں باہر آیا۔ او صاف ہو جا۔ ویکھو، ماحول چیک کرو، ادھر گھوڑی کھلوتی اے، تھلے پانی، اتے موسم صاف ستھرا وے، بڑا ویو بندا اے۔ چیک کرو، زوم کیتیاں ویہنے آں کی بندا اے۔ ہو جا۔ فون یار کم نہیں کردا پیا۔ کر پیا بئی۔ چیک کرو ویو۔ تے پانی شانی ڈاہ لگیا۔ بھو مینوں شک اگے ہی اج بڑا اے۔ جیہڑی کوئی لوڑ پئی اک مگڑا سٹاں دے نیں۔ ہن پانی شانی ڈہ گیا۔ کہ اتے بورا پائیے نیں، اینے تے مکا رہیا۔ کی آ بورا پان لگے آں؟ کیمرہ ہی اے، ہور کجھ نہیں۔ لے ماں۔ پے گیا۔ کی شے؟ پے اڑلے پاسے ہی اے۔ ہاں، بڑا اے۔ آہو۔ تے بڑا نہیں۔ ایہہ موٹا موٹا آ گیا۔ چلو، وچ وڑ کے نا امن نوں دیو نا۔ ہاں۔ امن وچ وڑ کے تے سارے وچ۔ ٹھیک اے۔ بس، بس۔ آ جا احمد یار۔ ادھر ویو چیک کرو، سورج غروب ہو گیا تے صبح صبح رنگ ہویا اے۔ آسمان دا۔ آ جا یار۔ بس۔ ایہناں کوں پدھرا کر لے پہلے۔ ایہناں نے مکا نہیں چھڈیا۔ لو بھائی، بوڑا شوڑا وی توڑ چھڈیا تے اتے کھن لگ گئیاں نیں بھو تے ویو چیک کرو تے ایتھے کرنے آں ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا ہے تے لائک تے سبسکرائب ضرور کرنا۔ جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی کر چھڈو۔ جے کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسنی۔ باقی بائے بائے۔